آج میرے محترم بھائیو چند لوگ اٹھتے ہیں مخصوص ایام کے اندر اٹھ کر کے آ جاتے ہیں کہتے ہیں جناب سیدنا ابوبکر صدیق نے کیتا سی، سیدنا عمر نے کیتا سی، سیدنا عثمان غنی جڑے سن وہ غلطیاں کر کے گئے سن۔ میرے محترم بھائیو میرے نبی دا ہر یار جنتی ہے، میرے نبی دا ہر صحابی جنتی ہے۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دا ایمان ہے امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ، امام احمد بن حنبل فرماتے ہیں او کائنات دے لوگوں وقت دا امام ہے گل کی کرتا ہے بیا کہندے نے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماتے ہیں کہندے نے نبی دی امت دے اندر سارا دا ایمان اکٹھا کر دیتا جائے تے ایک سائڈ تے ابو بکر دا ایمان اکٹھا کر دیتا جائے تے ابو بکر دے ایمان دا نبی دی ساری امت مل کے کلے ابو بکر دے ایمان دا مقابلہ نہیں کر سکتے۔ حضرت ابو بکر ایڈے پکے ایمان والے سن، امام احمد بن حنبل فرماتے ہیں نبی دی ساری امت دا ایمان ایک پلڑے دے اندر اور سیدنا صدیق دا ایمان ایک پلڑے دے اندر، ابو بکر صدیق دے ایمان دا پھر بھی مقابلہ نہیں ہو سکتا۔ اللہ اکبر، اللہ غور کرتے جانا، توجہ فرماتے جانا، حوالے دا ذمہ دار میرے محترم بھائیو بخاری اندر، مسلم اندر، ترمذی دے اندر، نسائی شریف دے اندر حدیث موجود ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام بیٹھے نے فرماتے نے میرے صحابہ کا جدوں قیامت دا دن ہوئے گا کسی نوں باب الصلاۃ اندروں آواز پے گی، کسی نوں باب القیام دے اندروں آواز پے گی، کسی نوں باب الجہاد اندروں آواز پے گی، کسی نوں باب الصدقہ دے اندروں آواز پے گی تے سیدنا صدیق کول بیٹھے نے کہندے محبوبا کوئی ایسا خوش نصیب بھی ہوئے گا، کوئی ایڈا کرما والا بھی ہوئے گا، کوئی ایڈا بھاگا والا بھی ہوئے گا، کسی دے کرم کسی دے نصیب ایڈے چنگے بھی ہون گے جنوں جنت دے 8 ہی دروازے آواز مارن گے، جنوں جنت دے 8 ہی دروازے آواز مارن گے او مومن بندے ساڈے اندروں داخل ہو جا تے نبی پاک اے گل سن کے کہندے نے اے ابو بکر صدیق مینوں امید ہے تو او بندہ ہے جنوں جنت دے 8 ہی دروازے آواز مارن گے۔ اے ایمان ہے میرے ابو بکر صدیق دا، اے میرے محترم بھائیو ایڈا شریف اور ایڈا پکے ایمان والا ہے کہ نبی خود میرے نبی کہہ کے گئے نے ابو بکر ہوے جنوں جنت دے 8 ہی دروازے آواز مارن گے۔ بخاری اندر روایت میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم انج بیٹھے ہوئے نے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اوندے نے تے راوی بیان کردا ہے سیدنا ابو بکر صدیق نے اپنی قمیض نو انج پکڑے آئے تے قمیض نو انج ہاتھ چلاندے نے قمیض تے تے نالے انج چہرہ پریشان ہے، نبی پاک دے کول اوندے نے تے یار ہووے بھی انج دا جڑا چہرہ ویکھ کے پہچان جاوے، اج دے یار عزتاں بھی لٹ جاندے، چاواں بھی پی جاندے، کھانے بھی کھا جاندے، اج دے یار چکے بھی لٹ جاندے میرے محترم بھائیو، گھر بھی برباد کر جاندے، عزتاں بھی برباد کر جاندے، لیکن میرے نبی دا یار حضرت ابو بکر صدیق نو ویکھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ابو بکر مینوں لگدا ہے میرے ابو بکر نو کسے تنگ کیتا ہے، میرے ابو بکر نو کسے پریشان کیتا ہے۔ سیدنا ابو بکر صدیق فرماتے ہیں اللہ دے نبی جی میرے اور عمر بن خطاب دے اندر آپس دے اندر تکرار ہو گیا ہے، آپس دے اندر ناراضگی ہو گئی ہے تے میں معافی منگن گیا ہاں، سیدنا عمر بن خطاب نے مینوں معافی نہیں دتی۔ اے اللہ دے نبی جی میں تاں پریشان ہاں، میں تاں دکھی ہاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑے نے انہاں نوں بڑا برا لگا۔ آپ صلی اللہ علیہ وسلم دے کول سیدنا ابو بکر اوندے نے، ادھر سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کہندے نے میرے دل اندر بھی ندامت آئی او یار ابو بکر نوں معاف کر دینا چاہیدا سی۔ حضرت عمر جڑے نے حضرت ابو بکر دے گھر جاندے نے، پوچھیا ابو بکر کتھے نے؟ فرمایا ابو بکر مسجد اندر چلے گئے نے۔ جدوں مسجد اندر آئے ادھروں سیدنا عمر بن خطاب
صلی اللہ علیہ وسلم منبر تے چڑھ جاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں منبر تے چڑھے آقا علیہ الصلوۃ والسلام نے خطبہ ارشاد فرمایا تے نال میرے محبوب فرماندے نے گل سنو میرے صحابہ جدوں مینوں اللہ نے تواڈے طرف نبی بنا کے بھیجیا سی سارے لوگ مینوں جھٹلا رہے سن سارے بندے مینوں جھوٹا سمجھدے سن سارے بندے میرے مخالف سن ساری دنیا میرے خلاف سی کلا صدیق سی جن نے میری تصدیق کی سی کلا صدیق سی جن نے اپنے مال دے نال اپنے گھردیاں دے نال اپنے پیسے دے نال اپنی زندگی دے نال میری مدد کیتی ہے تسی چھڈ کیوں نہیں دیندے ابو بکر صدیق نوں تنگ کرنا تسی چھڈ کیوں نہیں دیندے سیدنا ابو بکر صدیق نوں پریشان کرنا راوی بیان کرتا ہے نبی پاک بار بار حتیٰ کہ 3 دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آکھیا تسی چھڈ کیوں نہیں دیندے ابو بکر صدیق نوں تنگ کرنا تسی چھڈ کیوں نہیں دیندے ابو بکر نوں پریشان کرنا میرے محترم بھائی ایک دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جاندے نبی راستے دے اندر ویکھیا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کھڑے نے ایک یہودی جڑا ہے سیدنا ابو بکر صدیق نوں گالیاں نکالدا ہے پیا تے میرے نبی حضرت ابو بکر صدیق نوں ویکھیا آپ مسکران لگ پئے آپ مسکرائے نا تے اے یہودی جڑا ہے جدوں حد تو ٹپ گیا گالیاں نکالی جا رہا ہے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جواب دیندے نے تے آقا علیہ الصلوۃ والسلام چلنا شروع کر دیندے نے تے سیدنا ابو بکر صدیق دے محبوب گل کی ہے جدوں یہودی مینوں گالاں کڈدا سی پیا جدوں یہودی مینوں برا بھلا کہندا سی پیا محبوب تسی مسکرا رہے سو ہن میں جواب کی دے بیٹھا وا تسی چلنا شروع کر دیتا ہے تے نبی پاک نے اے صدیق گل سننا جو منظر میں پہلے ویندا سی پیا مینوں نظر نہیں آیا میں تد چلنا شروع کر دیتا ہے آقا فرماتے ہیں اے صدیق گل سننا پہلو جدوں یہودی تینوں گالاں کڈ رہا سی تے اللہ نے ایک فرشتہ مقرر کیتا سی جو تینوں کہہ رہا سی فرشتہ کو جواب دے رہا سی تو صدیق نہیں ہے جدا بلکہ تو اجدا ہے اور جیڑا بھی برا بھلا کہہ رہا سی سیدنا ابو بکر صدیق نوں نبی پاک فرماندے ہیں صدیق تیری طرفوں فرشتہ جواب دے رہا سی لیکن جدوں تسی جواب دیتا ہے تے اللہ دا فرشتہ چلا گیا ہے آج بھی ساڈا یقین ہے جڑا حضرت ابو بکر صدیق دے متعلق گلاں کردا ہے اپنی زبان نوں لگام نہیں دیندا میرے محترم بھائیو ساڈا اج بھی عقیدہ ہے کہ اللہ دے فرشتے انہوں جواب دے اب جیڑا سیدنا ابو بکر صدیق دے متعلق زبان نوں لگام نہیں دیندا کہ ابو بکر صدیق بے انصافی کرن والے ابو بکر صدیق اے کم کرن والے ساڈا عقیدہ اج بھی ہے وے کل جو یہودی گالیاں کڈ رہا سی اللہ دا فرشتہ جواب دے رہا سی اج بھی اگر جڑا میرے صدیق دے بارے گل کردا ہے اللہ دا فرشتہ اج بھی جواب دے رہا ہے اللہ اکبر اللہ غور کرتے جانا توجہ فرماتے جانا میرے محترم بھائیو وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا جڑا اللہ اور اس دے رسول دی اطاعت کرتا ہے فرما برداری کرتا ہے نبیوں دا ساتھ ملے گا صدیقین دا ساتھ ملے گا شہداء دا ساتھ ملے گا نیک لوگوں دا ساتھ ملے گا میرے محترم بھائیوں سیدنا ابو بکر صدیق انی شان والے نے انی مقام والے نے میں نہیں کہتا سیدنا علی دی شان کم ہے میں نہیں کہتا سیدنا حسن حسین دی شان کم ہے لیکن میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ نے جس طرح نوازیا ہے شانہ نال نوازیا ہے اللہ دے نبی تو بعد اگر نمبر ہوندا ہے میرے صدیق دا ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم بخاری شریف دی روایت ہے ایک عورت ہوندی ہے مسئلہ پوچھن واسطے میرے محبوب کہندے نے پھر دوبارہ بھی مسئلہ پوچھن واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عورت کہندی ہے محبوب اگر میں دوبارہ واپس آواں تے
تانوں موجود نہ پاواں تسی موجود نہ ہو نبی پاک کہندے نے اگر میں موجود نہ ہویا تے تو اے مسئلہ ابو بکر صدیق کو پوچھ لوی تو اے مسئلہ ابو بکر صدیق کو پوچھ لوی اللہ اکبر اللہ غور کرتے جانا توجہ فرماتے جانا میرے محترم بھائیو بخاری شریف کی روایت ہے میرے محترم بھائیو بخاری شریف کی 3671 نمبر حدیث صحیح حدیث میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے صحابی سیدنا ابو بکر صدیق کی شان ہے مقام ہے اہل بیت بھی مندے پہ میرے محترم بھائیو حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دا بیٹا ہے محمد بن حنفیہ رحمت اللہ تعالی علیہ کہ محمد بن حنفیہ جڑے نے اے جناب کہندے میں اپنے باپ سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے کولوں پوچھیا میں پوچھیا اے ابا جان مینوں دسو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد آقا الصلوۃ والسلام تو بعد افضل کون ہے اچھا کون ہے شان والا کون ہے تے حضرت علی کہندے نے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت علی کہہ رہے ہیں بخاری شریف کی روایت ہے پھر انکار کرتے ہو بخاری شریف کی روایت کا اللہ اکبر اللہ غور کرتے جانا محمد بن حنفیہ کہندے نے میں دوسری بار پوچھیا اے